ٹب چوں کڈھ کے تے اوہناں دا پانی کڈھ لیا سی۔ چیک کرو، ایہہ شوربا تیار ہو گیا۔ خیر رکھی، صرف لانا میں دم۔ چیک کرو جی، ماشاءاللہ۔ چاول ہن جیہڑے تقسیم کرنے ہن پنڈ دے وچ۔ تے اوہناں نوں لے آندا وے۔ ساگر بھائی نوں بلائیے۔ سر معاذ وی جنہاں نوں گنے چوبھن ڈئے نیں، چیک کرو۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ جنہاں سبسکرائب نہیں کیتا، چینل نوں کرو سبسکرائب۔ تے اج دا جیہڑا ولاگ اے، اوہ فرائیڈے وے۔ تے اج اپنا دادی اماں دادا ابو دا ختم وی اے۔ تے اپنا دیگ پک رہی اے، تہانوں دیگ چیک کروانے آں۔ تے چینل نوں کرو سبسکرائب تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ اللہ خیر رکھی، بل پئی اے۔ تے ایدھر دیگ جیہڑی اوہ وی دھچ گئی اے۔ سامان سارا آ گیا وے، گھیو آ گیا وے، تے اس توں بعد جو وی مصالحے مصولے نیں اوہ آ گئے نیں، تے سبزی وغیرہ آ گئی اے، تے ایہہ رکھی شاید پیاز وغیرہ آ گئے نیں، تے چیک کرو جی، گھیو دی آواز چیک کرو۔ سبزیاں وچ سٹ دتیاں نیں تے چیک کرو، ایہہ شوربا تیار ہو گیا۔ سبزیاں اللہ کیتا نا وچ سٹ دتیاں نیں تے اگ وی بل پئی اے بہترین۔ تے ایدھر جیہڑا نا اوہ چول جیہڑا نا اوہ دھو دھو کتے نیں تے بس ہن جیہڑی اے نا اوہ آرڈر دی دیر اے، چول وچ سٹنے نیں بس۔ تے اللہ خیر رکھی، کوئی 20 کو منٹاں تک نا دیگ تیار ہو جائے گی انشاءاللہ۔ چول ٹب چوں کڈھ کے تے اوہناں دا پانی کڈھ لیا، صاف صوف کر لئے نیں۔ تے ہن بس نا آرڈر دی دیر اے، چول دیگ دے وچ جیہڑا نا اوہ سٹن چ۔ بس آرڈر لبھدا تے ایہہ چول دیگ دے وچ سٹنے انشاءاللہ۔ دیکھو جی، ہن ساڈے استاد جی لگے نیں کڑچھاں مارن۔ پورا اپنے آپ نوں شرٹ شرٹ لاہ کے گرمی چ لگے نیں۔ اللہ کیتا جیہڑی اے نا اوہ مصالحے مصولے وچ سٹ کتے نیں تے ایدھرلی سائیڈ تے جو وی اپنا سامان وغیرہ پیا۔ تیار ہو گیا وے تے باقی جو وی اپڈیٹ ہوندی اے تہانوں دسنی آ۔ تے اللہ خیر رکھی، گرمی وی کافی زیادہ وے تے اپنا ہڈیاں شڈیاں جیہڑیاں نیں اوہ لہہ کتیاں نیں۔ ہاں جی۔ تے اپنا جیہڑے چول پکن لگے نیں، اللہ خیر رکھی سٹارٹ ہو گیا وے۔ تے ایدھر اپنا لال بھائی آ گئے نیں۔ کی حال چال اے؟ سفیان بھائی وی آ چکے نیں۔ دیگ گئی اے پک تے ہن اللہ خیر رکھی، صرف لانا میں دم تے 20 کو منٹ دم، 20 کو منٹ دم لگے گا تے فیر جیہڑی اوہ ساڈی دیگ جاوے گی پک۔ فائنل رزلٹ تہاڈے سامنے وے، چیک کرو، چیک کرو جی، ماشاءاللہ۔ لو جی مترو، دیگ آ گئی اے گھر، چیک کرو، محمد ساڈے نال اے۔ تے دیگ دی تہانوں زیارت کروائیے، چیک کرو۔ ہے کہ نہیں؟ پورے بھاراں دی دیگ اے۔ تے ہن ختم ہون ڈیا وے، ختم ہوندا فیر تہانوں چیک کرو۔ دیگ جیہڑی اوہ گھر لے آندی اے تے ہن ختم آکھن ڈئے نیں، اوتل یاسین پڑھن ڈئے نیں۔ تے 3:15 دی محفل سی، اپنا دادی اماں دا ختم اوہ ای پڑھن ڈئے نیں۔ تے اپنا ٹائم ہو گیا وے آلموسٹ 12 دا، تے اسی اپنا تیاری کریے جمعے دی۔ تے جمعے دی تیاری اپنا کرن توں بعد انشاءاللہ تعالیٰ جو وی اپنا چاولاں دی تقسیم اے، چاولاں دی تقسیم آ تے اوہ انشاءاللہ جمعے توں بعد کراں گے۔ ہن اللہ خیر رکھیاں، جنیاں وی اپنا خواتین وغیرہ آئیاں نیں، اوہ پڑھ پڑھ لیندیاں نیں، اوہناں نوں ایتھے ہی بٹھا کے چاول کھوائے جان گے۔ فیر پنڈ دے وچ، اپنے محلے دے وچ جیہڑے نیں اوہ چاول ونڈے جان گے تے جنے وی اپنے یار متر آئے نیں، اوہناں نوں کھوایا جائے گا گھر چاول کھانے واسطے۔ جی ہو گئے آں تیار، شلوار قمیض جیہڑا نا اوہ پا لئی اے تے ہن اللہ خیر رکھی چلیے جمعہ پڑھن۔ تے ٹائم جیہڑا نا اوہ 2 وجن دے وچ ہی 10 کو منٹ ہے نیں۔ تے اللہ خیر رکھے، اج ہر کم جیہڑا نا پرفیکٹ ہو گیا وے۔ جنے وی چاول ہن جیہڑے تقسیم کرنے ہن پنڈ دے وچ، اوہ وی کر کر لئے نیں۔ تے اس توں بعد جنے وی مہمان وغیرہ آئے ہن، اوہناں نوں وی چاول جیہڑا نا اوہ بہترین قسم دے کھوا کھوو لئے نیں۔ تے ہن اللہ کیتا ریڈی ہو گئے آں، جمعہ پڑھیے۔ جمعہ پڑھ کے آ کے تے انشاءاللہ تعالیٰ جیہڑے نا اوہ جنے وی اپنے یار دوست ہن نیں، اوہناں نوں کھوائیے تے آپی پیٹ پوجا کریے۔ جی تے دوستو، سنتاں اسی پڑھ لئیاں نیں تے ہن تقریباً کوئی 6 کو منٹ رہ گئے نیں تے چلیے ہن سدھا مسیتے جلدی۔ جمعہ خیر۔ خیرو خیریت نال بڑھ لیا تے منڈے جیہڑے نیں اوہناں نوں لے آندا وے۔ ساغر بھائی نوں بلائیے ایتھے۔ ماشاءاللہ چاول کھا رہے نیں اپنا استاد لاشا صاحب نیں تے اپنا احمد بھائی نیں، سفیان بھائی نیں، بلال بھائی نیں۔ تسی آلویز جاندے او، بوتل پی جا رہے نیں۔ ڈسک ڈسک کھڑے ہیں۔ جی، تو اللہ خیر رکھی، چول کھا لئے نیں ایہناں۔ ساغر بھائی آئے ہن، ساغر بھائی ٹر گئے نیں، اوہناں نوں کوئی کم سی تے اوہ اللہ خیر رکھی چاول کھا کے تے ٹر گئے نیں۔ تے ایدھر سفیان بھائی نے کھا لئی اے، بلال بھائی نے کھا لئی، اوتل اپنا ساڈے احمد بھائی نیں، اوہناں دی سالگرہ وے۔ مبارک ہوئے بڑی بڑی، اوہناں دے گھر کاکی ہوئی اے۔ ہاں، اپنا قاسم بھائی تے اپنا احمد بھائی نوں تسی جیہڑا نا کمنٹ باکس تے سالگرہ کر دیو مبارک، ہیپی برتھ ڈے کر دیو، کیونکہ 26 تریک نوں ایہناں دی سالگرہ اے، دھوم دھام دے نال انشاءاللہ تعالیٰ منائی۔ نال کھیڈن ڈئے نیں بلال تے سفیان۔ ان کو کچھ دکھاتے ہیں ایک دو ویڈیو۔ یہ دیکھو، یہ دیکھو کون کیا کر رہی ہے۔ دیکھو۔ یہ اصل جو ڈر گیا ہوئے نا۔ جیہڑے پودے لائے ہن نا، اوہ پودیاں نوں اسی پانی دے رہیا وے۔ تے ہن اسی چلے آں گھر۔ تے نماز جیہڑے نیں اوہ اسی اللہ خیر رکھے تے تقسیم کر کر لئے نیں، کھا وی لئے نیں تے یاراں اپنیاں نوں وی کھوا کھو لئے نیں۔ تے گڈ ہو گیا وے کم۔ ہن عصر دی نماز پڑھن لگے آں۔ عصر دی نماز پڑھن۔ تے اپنا محمد ارتضیٰ ساڈے نال نیں، ویکھو کیویں لش پش ہوئے نیں اج۔ نماز الحمدللہ پڑھ لئی اے تے ختم دے وچ فراز بھائی نہیں ہن آ سکے کیونکہ کتے گئے سن تے ہن آ گئے نیں تے اپنا ایہناں وی چاول وغیرہ کھا لئے نیں تے آپاں نماز پڑھ کے دعا منگ کے تے تل آئے ہاں نہرے۔ تے نہر دا جیہڑا نظارہ ہے نا، اوہ میں نا بہت ہی کمال دا تے بہت ہی ودھیا ہوندا اے۔ نویں نہر تے آئے ہاں تے ارادہ ایہہ بنیا سی کہ پرانی نہر تے چلیے تے اپنا پرانی نہر تے آئے ہاں۔ تے پرانی نہر تے جدوں وی آئیے، گول گپے نہ کھائیے، ایسا پاسیبل نہیں ہے۔ تے اپنا گول گپے ہن لوائے نیں، فراز بھائی وی نیں۔ اونج اسی رجے آں ایتھوں تیکراں چاول کھا کے، تے ویکھیا جے ڈکار آئے، تے چاول کھا کے اللہ کیتا رجے آں، پر فیر وی جیہڑا نا گول گپیاں دے نال مٹھا جیہا چسکا چسکی جیہڑی ہے نا، اوہ نال لگے۔ نظارہ چیک کرو ماشاءاللہ۔ تے پرانی نہر پوری اپنی جیہڑی ہے نا، اوہ آب و تاب دے نال وگدی ہوئی۔ جی گول گپے آ گئے نیں، دو پلیٹاں فراز بھائی دی تے اپنی پلیٹ تے اپنا کھٹا پانی جیہڑا نا استاد ہوراں نوں آکھیا کھٹا پانی تھوڑا جیہا لے کے آؤ تے اپنا گول گپے جیہڑا نا چیک کرو۔ گول گپے ساڈے گئے نیں مک۔ تے ہن پروگرام ساڈا ایہہ بنیا کہ ایئرپورٹ دے سامنے، کی نام ہے اوہناں دا؟ سٹی بیکرز والے جیہڑے نیں، اوہناں دے کول جا کے برگر کھان دا۔ تے اونجے کافی زیادہ جیہڑا نا اوہ اوائڈ کیتا سی فاسٹ فوڈ، بٹ فیر وی جیہڑا نا اوہ نہیں ہو سکدا فاسٹ فوڈ ساڈے کول اوائڈ۔ تے فیر وی اسی جیہڑا نا ہن چلے آں ایئرپورٹ تے فاسٹ فوڈ کھان سٹی والیاں دا۔ تہانوں اک چیز چیک کروائی، ایہہ پڑھ لوو۔ پہلاں وی میں اک دو اپنے ولاگ دے وچ رکھی سی۔ یہاں پر ہر اتوار کو دوپہر 12 سے 3 بجے تک لنگر شریف کا خصوصی انتظام کیا جاتا ہے۔ تے میں اک چیز ایہہ نوٹ کیتی، حالانکہ میں اتوار نوں کدے وی ایتھلی سائیڈ نوں نہیں آیا ہے، تے اک چیز دسی اے بندیاں نے، پنڈ دیاں نے، کہ تہانوں جیہڑا وی کوئی بندہ لنگھدا وی ہوئے نا، مسافر وی، اوہنوں وی اوہ شاپر پھڑاندے نیں۔ اینا کو کوئی بندہ ہے، کوئی سخی ہے، اللہ پاک اوہ جس مقصد واسطے وی نیک کرن ڈیا وے، اللہ اوہدا نیک مقصد جیہڑا اوہ پورا کرے۔ تے اپنا اسی چلے آں ہن انشاءاللہ۔ تے ایئرپورٹ اسی آ گئے آں تے ساڈے پسندیاں نال ملو۔ طاہر بھائی نیں۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ اپنا حسیب بھائی نیں تے حسن بھائی نیں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ فراز بھائی ساڈے وڈے بھائی نیں۔ تے ایہہ ساڈے بھائی نیں۔ پروگرام ساڈا بالکل کینسل ہو گیا سی، بٹ نا بھائی ہوراں دی مہربانی ہے جنہاں دعوت کیتی ساڈی۔ جی، جی۔ لوکی خوشی چ پارٹی دیندے نیں، بھائی ہوری غم چ پارٹی دے رہے نیں سانوں۔ کی غم ہے بھلا؟ ذرا مٹھا جیہا ایکسپلین کر۔ غم ہے نہیں، ڈیپلی نہیں جائیدا۔ اسی جیہڑا نا بس خوش آں بس بھائی۔ ہے غم۔ خوش آں بس، گل ختم۔ غم چ۔ تے اوہ چلو بھائی ہوری لے کے آؤن ڈئے نیں آرڈر، تے کجھ ساڈا آرڈر آ گیا وے۔ منڈیاں نال تسی مل چکے ہو تے پارٹی اسی کیوں کھان ڈئے وی تہانوں پتہ لگ گیا وے۔ تے اپنا چیک کرو، پہلاں ساڈے دوواں دا آؤن دا پروگرام سی، میرا تے فراز دا، تے فیر اپنا ماشاءاللہ، ساڈے زیب بھائی، اللہ پاک ایہناں دے جیہڑے غم نیں دور کرے۔ آمین۔ اللہ پاک ایہناں نوں خوشحالی والے دن لے کے آئے۔ آمین، آمین۔ جو وی ایہناں دے اپنا دل دے وچ غم دبے آ، اوہ رب دور کرے۔ تے کل نکل جاندا بھائی اوہ دم۔ باقی جیہڑی نوکے دی رپورٹ ہو گئی، چیک کرو، برگر وغیرہ آ گئے نیں۔ ماشاءاللہ جی، برگر آن دا پتہ لگیا، اگوں کتھے گئے نیں سانوں نہیں پتہ لگا ہے۔ تے اللہ خیر رکھیے، برگر کھان ڈئے ساں تے اگوں جیہڑی نویں پارٹی اے، اوہدی وی کوئی مٹھی جیہی سوہ لبھ گئی اے۔ برتھ ڈے وے ایہناں دی؟ ہاں جی بھائی۔ 16 نوں میں 17 نوں۔ 16، 16 مارچ۔ دن ویکھ کیہڑا بندا۔ جمعرات۔ 16 نوں بھا جی حسن بھائی دی برتھ ڈے وے۔ ڈن کرو۔ تے 26 نوں اللہ کیتا تہانوں اگے پتہ احمد بھائی دی برتھ ڈے وے۔ تے اوہناں نوں وش کرو تے حسن بھائی نوں وش کرو۔ تے اس توں بعد اپنا 16 نوں یا 17 نوں فائنل ڈیٹ اپنا حسن بھائی انشاءاللہ دے دین گے۔ حسن بھائی دی جیہڑی نو انگیجمنٹ ہو گئی اے۔ اپنے ذرا نا برگر کھوا رہیا فراز صاحب اے، مہر صاحب میں کھوا رہیا برگر۔ مہربانی سر بھائی، اللہ تہانوں۔ زیب صاحب، مہربانی۔ جے دکھ غم نیں دور کرے۔ دکھ غم بھائی سانوں کوئی نہیں۔ بہت سارے بندے ہن کمنٹ چ ایہہ پچھن گے کہ ایہناں نوں غم کی اے۔ تسی غم نہ پچھو، صرف دعا کرو کہ غم دور کرے رب۔ سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ تے اسی چلے آں گھر۔ سارے بشندے اوہ بیٹھے نیں، چیک کرو اٹھ پئے نیں تے اپنا چلیے، اللہ خیر رکھے گھر۔ جی تے دوستو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو، چینل نوں کرو سبسکرائب تے اج دا ولاگ کریے ایڈٹ تے شیئر ضرور کریو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔